دسو کی ناں جے اپنا؟ کالے خان۔ کالے خان۔ تے والد صاحب دا کی ناں جے؟ جان محمد۔ جان محمد۔ ہاں۔ تے کوئی دادے ہوراں دا ناں یاد اے؟ دادے دا؟ جی، جی۔ لال دین۔ لال دین۔ تے چچو کیہڑی قوم جے اپنی؟ گجر، گجر۔ گجر۔ اسیں کیہڑے پنڈ چ بیٹھے آں ایس ٹائم؟ مکھوال۔ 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 تے ایس مکھوال دے آلے دوالے کیہڑے کیہڑے پنڈ جے؟ مکھوال دے دوالے ڈھنڈر، ہاں۔ چھوال، ہاں۔ سہسماں، ٹھیک اے۔ بھورے چک، سرگالہ، ٹھیک اے۔ نہیلے چک، بھٹڑی، جھنگ۔ ماشاءاللہ جی۔ تے ایہہ کنی دور آ بارڈر توں ایہہ پنڈ؟ ساڈا کوئی میل کو پنڈ اے تے بھورے چک دے بالکل نال ای۔ بھورے چک بالکل نزدیک اے۔ ہاں، تے ڈھنڈر وی نال ای۔ ڈھنڈر وی نال اے۔ اچھا، سانوں دسو ذرا کہ تسیں ایتھوں دے بشندے او کہ اودھروں آئے دے او؟ اودھروں آئے۔ اودھر کیہڑا پنڈ ہا جی؟ کلیاں، سنگیت گڑھ کلیاں۔ سنگیت گڑھ کلیاں۔ سنگیت گڑھ۔ ہاں، سب پورا پنڈ ای تقریباً ایدھر شفٹ ہویا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ لوک سب اودھروں آئے دے۔ تے ذرا سانوں اپنے، تسیں اوس پنڈ دے حالات دسو کہ تہاڈا پنڈ کس طرح سی، کنیاں کو بوہڑاں ہن، کنے کو دائرے سن، کنے کھوہ سن، ذرا اپنی زبانی بیان کرو۔ کھوہ اک وڈا، اک چھوٹا، اک جلاں دا، کوئی نکی قوم دا، اک ساڈا۔ اچھا، اچھا۔ بوہڑ اجے وی ہے اوتھے مسیت دے وچ۔ اچھا۔ دوروں لگدی۔ اجے وی نظر آندی اے؟ ہاں جی، ہاں۔ نال بنے رکھی اے۔ بالکل نال آخری پنڈ اے بارڈر تے؟ ہاں، آخر تے نا، ایہہ بارڈر لائن اے تے ایتھے ساڈا پنڈ۔ اچھا۔ یعنی کہ اوہ بوہڑ اجے وی موجود آ کھڑی اے؟ ہاں، موجود اے۔ ماشاءاللہ۔ ایہناں دا باغ وی اے۔ تے دسو ذرا سانوں کہ کنے دائرے ہن پنڈ چ؟ دائرے کی؟ دائرے جتھے بہن واسطے۔ دائرہ کوئی نہیں اوتھے، دائرے اوہی دائرہ مسیت دے وچ بوہڑ لے دی، اوتھے لوک بہندے بوہندے مسیت۔ اوہی دائرہ، اوہی دائرہ۔ اچھا۔ تے اوتھے کھوہی وی اوتھے گئی؟ کھوہی نال، ایہہ بارڈر اے نا، ہاں۔ ایہدے وچ کھوہی۔ اچھا، بارڈر دے بالکل نال۔ نال ای بالکل۔ تے کیہڑی کیہڑی فصل اوس ٹائم ہوندی سی اوس پنڈ چ؟ کنک۔ ہاں۔ جوں۔ ٹھیک اے۔ مسر۔ ٹھیک اے۔ ایہہ چیزاں ہوندیاں ہن۔ مونجی نہیں ہوندی؟ مونجی نہیں، مونجی۔ مونجی ہوندی اوس ٹائم؟ مونجی نہیں، چنے۔ کنک تے چنے۔ چنے، ٹھیک ہو گیا۔ تے مونجی کیوں نہیں ہوندی مسر؟ نہیں۔ پانی نہیں؟ پانی نہیں۔ پانی نہیں سی۔ برانہ علاقہ۔ برانہ علاقہ۔ برانی زمین سی ساری، اچی نیویں ہے۔ ہاں۔ تے سانوں دسو ذرا کہ زمین اوہ ایہی اے یا پتھریلی زمین آ اودھر؟ اسی زمین اے۔ ایہی زمین اے؟ اوہی زمین۔ ٹھیک ہو گیا۔ تحصیل سامبا، تحصیل شکرگڑھ لکھے گئے نیں بھکھی۔ دو تحصیلاں بھکھیاں نیں، ایہہ وی تے سامبا وی۔ اچھا، اچھا۔ انگریز دے ویلے دی گل۔ انگریز دے وقت دی گل کر رہے۔ سب توں جیہڑیاں بیکورڈ علاقہ سی، اوہ ایہی سی۔ ہاں، ایہہ سامبا، ہاں۔ تے شکرگڑھ۔ ہاں، ایہہ دو تحصیلاں بھکھیاں، بھکھیاں کہ ایہہ پیدائش گھٹ ہوندی۔ ٹھیک ہو گیا، یعنی کہ زمین زرخیز نہیں سی اوس ٹائم۔ نہ۔ ٹھیک، ذرائع نہیں سن، ہیں؟ نہ، پانی ہے نہیں۔ اچھا، تے پنڈ وچ سکول ہے سی کہ اوس ٹائم تہاڈے پنڈ؟ کھوہ؟ ہاں، سکول، سکول۔ سکول؟ کوئی سکول نہیں سی۔ بچے کتھے پڑھدے رہے نیں؟ سکول بھورے چک ہا۔ اچھا۔ ایتھے دا ذیلدار ہا کاٹل، اوہ سکول بھلی آیا دا۔ اوتھوں والا جیہڑا بھورے چک والا سکول اے، اوہ بھلی آ۔ اوہ اوتھوں اوہناں نے شفٹ کر کے بھٹلی لے آندا۔ بھلی آندا۔ ہندوستان دے پاکستان بنے تے بھلی آ۔ اچھا۔ آبادی بہتی ایدھر ہندوآں دی۔ اچھا۔ انگریز دے ویلے۔ ٹھیک۔ مسلمان گھٹ سی۔ ٹھیک اے۔ مسیت اک ساڈے پنڈ سنگیت گڑھ کلیاں، اک وڈالہ، اک بیریاں، اک نگوال، اک بھیڑ، اک تانگڑے، جتھے گجراں مسلماناں دے گھر سی۔ جتھے آبادی مسلماناں دی زیادہ سی۔ ہاں، زیادہ سی۔ باقی سب ہندو گیا، باہرا گیا، مہنگڑے سریے نیں۔ اچھا۔ ایہنوں آکھدے سی باہرا۔ ہاں۔ کہ 12 پنڈ جیہڑے ہندوآں دے نیں۔ اچھا۔ تے اپنے پنڈ وچ کنے کو گھر ہن غیر مسلماناں دے؟ ترے گھر۔ تن گھر؟ ہاں۔ کی کی ناں سن اوہناں دے؟ کانا، شاما تے رسیلا۔ رسیلا۔ کانا، شاما، ہاں، رسیلا۔ ہاں، اوہ اکلے کھڈی بندے۔ اچھا، اوہ اک جولاہیاں دا کم کردے ہن۔ اچھا۔ ٹھیک اے۔ اوہدے ایہہ کپڑا نہیں۔ اوہناں دے جیہڑی کوئی اولاد سی، بچے اوہناں دے جیہڑے؟ جیہڑا شاما ہا نا، اوہدا پتر خان؟ تنشی۔ ہاں۔ منشی۔ منشی۔ تے جیہڑا رسیلا ہا، اوہدے اک منڈا بہاری۔ بہاری۔ ایہہ ساڈے ہوندے اوتھے۔ جی، جی۔ اگے جا کانا، اوہدی اکو ای دھی۔ اوہدا کی ناں سی؟ کانا۔ نہیں، کانے دی جیہڑی دھی سی، اوہدا کی ناں سی؟ نانکی۔ نانکی۔ ہاں۔ اچھا، ایہہ یعنی کہ تہاڈے ہم عمر ہن، لنگوٹیے ہن تہاڈے، یعنی کہ؟ اوتھے پنڈ چ رہندے نیں۔ پنڈ چ رہندے ہن۔ اچھا، اچھا، زبردست۔ تے تہاڈا ایہناں نال کس طرح دا وسیبا سی؟ ٹھیک آ، اپنا مذہب رکھدے سی، اپنا رکھدے۔ نہ تسیں اوہناں نوں روک ٹوک کردے ہو، نہ اوہ تہاڈے نال روک ٹوک کردے ہن۔ ہاں۔ تے اوہناں وی کوئی اپنا گردوارا وغیرہ، کوئی مندر شندر کوئی ہے سی پنڈ چ؟ اوہناں دا گردوارا کوئی نہیں۔ ڈھنڈر ہا گردوارا، اوتھے نہیں۔ ڈھنڈر ہے سی؟ ہاں۔ ہاں، ڈھنڈر بابے شریف دی حویلی چ میں دیکھیا اوہ۔ ہاں، اوہ دیکھیا، اوتھے مسیت ہے نی، ہاں جی۔ نال ای اس پاسے۔ مندر ہے۔ مندر ہے، میں دیکھیا جی، بابے شریف دی حویلی چ اوہ۔ بھورے چک وی ہے۔ جی، جی۔ اچھا، بھورے چک وی مندر ہے؟ ہاں، پوسٹ دے وچ۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ تے اس وقت دسو ذرا کہ لمبردار کون سی پنڈ دا؟ الیا۔ الیا تہاڈا جیہڑا دسے رہے سی۔ ٹھیک ہو گیا۔ تے جدوں ویاہ شادی ہوندی سی، جیہڑے غیر مسلم ہن، اوہ وی نال شامل ہوندے ہن؟ گجراں اپنا آپ کھانی پکانی کھانی مسلماناں، اوہناں اپنی کرنی۔ اوہناں اپنی کرنی۔ تے پنڈ وچ کسے نے ٹوکا لایا سی مشین؟ ہتھ والا؟ ہاں۔ لائے دے بلے بلے۔ کیہڑے بندے نے لایا سی، دسو ناں اوہدا۔ ساڈے کول ہے۔ تسیں وی کہ خود لگایا سی؟ ہاں۔ اچھا۔ اوہناں ہتھ نال پھیردے۔ تے گڈے کنے کو پنڈ چ؟ گڈے؟ کوئی نہیں۔ کوئی گڈا نہیں؟ اوہ ہتھ نال ٹکدے، پھٹ مار مار نال ٹوکا تے جن نال کتردے۔ تھلے لکڑ لائی ہوندی سی، ایس طرح کردے۔ ایہہ پھٹ گئے۔ ٹھیک۔ اچھا۔ تے کیہڑے پیسے چلدے ہے اودوں؟ روپیہ چاندی والا، چاندی دا روپیہ۔ اچھا۔ گلی والا پیسہ، اک ڈبل پیسہ وی چلیا۔ اچھا، یعنی کہ تہاڈا فیر کہن دا مطلب ایہہ ہے کہ جیہڑے پیسے اس وقت ریاست چ چلدے ہن، اوہ ایدھر وی چل جاندے ہن، جیہڑے ایدھر چلدے ہن، اودھر وی چل جاندے ہن۔ اودھر وی چل جاندے۔ دوناں پاسے چل جاندے نیں۔ دونوں پاسے۔ ٹھیک ہو گیا۔ تے کنی کو تہاڈی عمر سی اس ٹائم جس وقت پاکستان تے انڈیا علیحدہ علیحدہ بنیا؟ اودوں 8-9 سال، 10 سالاں دا۔ تے پنڈ چ کوئی کٹ وڈ تے نہیں ہوئی تہاڈے پنڈ چ؟ بچ گئے۔ بچ گئے۔ کدے تہانوں موقع ملیا سامبا شہر دیکھن دا؟ نہیں، اسیں نہیں دیکھیا۔ نہیں دیکھیا۔ پنڈ وچ کسے بندے کول سائیکل ہے سی؟ نہ، کوئی سائیکل نہیں۔ سائیکل نہیں۔ ریڈیو کسے کول ہوئے؟ کوئی۔ اوہ جیہڑی گول جیہی مشین ہوندی سی تویاں والی، اوہ کسے کول ہوئے؟ کوئی ہے ہی نہیں۔ ہے ہی نہیں۔ کسے بندے نے گیئر لایا دا سی؟ نہ۔ گیئر وی کوئی نہیں۔ ہتھ نال ٹکنے۔ ٹھیک ہے۔ تے کالا انجن؟ کالا انجن، کالا کوئی نہیں ساڈے۔ کوئی مشینری ایسی نہیں سی۔ تے جیہڑے لوک جاندے رہے نیں جموں؟ اوہ پیدل۔ جیہڑے لوک جموں جاندے رہے نیں؟ پیدل۔ اچھا۔ تے جیہڑے جاندے نیں ایتھے کٹھوعے۔ جموں جانا، سامبے جانا، جتھے وی جانا، پیدل ہی جانا۔ پیدل ہی جانا، کوئی سائیکل، کوئی چیز نہیں ہوندی۔ جیہڑا ہوندا نا کھراس دانے پیہن والا، ہاں۔ اوہ ٹنڈر لگا۔ اوہ کھراس جیہڑا سی؟ کاٹلاں دا۔ اوہ یعنی کہ ایتھے کھراس لگا سی اس وقت؟ ہاں، ٹنڈر ہے۔ تے تسیں جیہڑا اودھر لوک سن، اوہ سارے چکی تے پیہندے رہے نیں؟ اوہ چکی تے پیہ لینا۔ ہاں۔ جے کسے اودھر پے تے ڈھگے جوڑے تے اوتھے پیہ کے لے لئے، دوئے پنڈ ٹنڈروں لے لئے پرے۔ اچھا، اوتھے وی لائے نیں۔ تے اودوں اس وقت جیہڑی کنک ہوندی سی، گھر جوگی ہو جاندی سی سال واسطے کھان واسطے؟ ہو جاندی گھر دی کھان والے، پوری نہیں ہوندی۔ ہاں۔ اوہلے فصل نہیں نا پجدا۔ ٹھیک ہے۔ ہاں۔ تھوڑی۔ دکاناں کنیاں کو پنڈ چ؟ ساڈے پولیاں کوئی نہیں۔ کوئی پنڈ چ دکان نہیں۔ تے جیہڑا سودا وغیرہ سی سارا؟ ٹنڈروں کھڑنا۔ ٹنڈروں۔ تے شادی وغیرہ تے جیہڑا لیڑا کپڑا ہوندا سی، اوہ کتھوں لیندے رہے ہو؟ اوہ وی ٹنڈروں کھڑدے، شادی شودی جیہڑی کرنے، ایہہ کپڑے نہیں ہوندے۔ اچھا۔ کھڈی دے بنے دے کپڑے ہوندے ہے۔ اچھا، کھڈی دے بنے دے۔ ہاں۔ اک اک سوٹ بڑی محنت نال بندا رہیا ہے۔ بڑی محنت نال۔ تے جیہڑیاں بچیاں ایہنوں رنگ پا کے تے کھڈی دے کپڑے دے سلوار سیانے تے کپڑے۔ اچھا۔ اس ویلے۔ تے میلہ وغیرہ ہوندا سی پنڈ چ کوئی؟ کوئی۔ آلے دوالے کسے پنڈ چ ہوندا اے؟ ایتھے مقام ہوندا۔ مقام؟ ہاں، ایتھے شوال دے نال ہی پہاڑے۔ اودھر یعنی کہ شوال دے سامنے اک پنڈ ہے مقام۔ ہاں، اوتھے نال۔ میلہ ہوندا۔ ہاں، اوتھے۔ کیہڑے بزرگ ہن جنہاں دا میلہ ہوندا سی؟ مندو۔ مندو۔ فقیر ٹنڈر دا۔ ایہہ اوہ یعنی کہ مسلماناں دا میلہ سی یا ہندوآں دا؟ نہیں، مسلمان۔ ہندو وی آندے ہن وچ نال؟ ہاں، سارے جیہڑے مرضی دیکھے میلے ہیگے۔ چھنج وغیرہ ہوندی سی کتے اپنے علاقے چ؟ نہیں، اوتھے نہیں چھنج ہوندی۔ ہاں۔ کوئی اپنے علاقے دا کوئی پہلوان ہوئے؟ ایدھر دا؟ ہاں۔ ساڈے ایدھر کوئی نہیں، بیری ہے سراج پہلوان۔ اچھا، بیریاں سراج پہلوان۔ کوئی اپنے علاقے دا اس وقت دا پرانا گویا کوئی؟ ہن کوئی یاد کسے دا ذہن چ نہیں نا۔ اچھا۔ تے اج کل تے اسیں دانے وغیرہ پیہاندے آں تے گرائنڈر لگے دے نیں۔ ہاں، ہن تے تسیں اس ٹائم کھراس ہی کردے رہے ہو تے چکیاں تے کردے رہے ہو۔ چکی پیہنی آ، کھراس گھٹ ہویا۔ تے جیہڑی اسیں کنک تھریشر چ کترنے آں، ہاں۔ اوہ تسیں کی کردے رہے ہو؟ پھلا پانا ڈھگیاں مگر۔ اچھا۔ اکلا لا لینا، ایدھر وی سر وی، ایدھر وی، ایہدے وچ چھاپے پانے۔ اچھا۔ چھاپے پا کے تے فیر اوہدے ناڑ پانا، اوہدے اپر داباں لانیاں، گھٹ کے بنھ کے ایتھے ناکو لا لینا۔ اچھا، ناکو یعنی کہ تالا لا لینا اوہنوں۔ ہاں، اوہ جیہڑی چھنج ہوندی سی نا، اوہدے وچ دے، ایہدے وچ دے لینی۔ اچھا۔ اگے ہک بنا لینی۔ ہاں، اگے جوڑ تے دے لینی۔ اچھا۔ تے فیر سارے دن باہی جانا۔ تے 1 کلے دے وچوں کنی کو کنک نکل آندی سی؟ کوئی گون لا لے، 25 پنج لا لے، 2 گنا لا لے، 2 گنا کوئی کلا کڈھدا نہیں تاں انے نہیں ہوندی۔ گون یعنی کہ 4 من؟ چار۔ ہاں، یعنی کہ تہاڈا کہن دا مطلب ہے کہ 8 من تک نکل آندی جی، 2 من، 2 گون ہے۔ ہاں، دو۔ اچھا، تے دسو ذرا سانوں کہ پنڈ چ سکول تے نہیں؟ نہیں، سکول نہیں۔ اک مسجد سی، ہاں۔ اک چھپڑ سی۔ تے کنے کو گھر ہن پنڈ دے؟ تے کوئی 20 گھر ہے۔ 20 گھر ہن سارے پنڈ دے۔ ٹھیک ہو گیا۔ کس طرح پتا چلا سی کہ ایتھے اسیں نہیں رہنا، دو ملک بن گئے نیں، اسیں ایتھوں چلے جانا؟ جیہڑی کشمیر ہے، ہاں جی۔ ایہہ تے ہے علاقہ وکھرے۔ ایہہ پہلے ہی وکھرا سی۔ ہاں، ہری سنگھ دا۔ جی، جی۔ نہرو دا اوہ ملک سی۔ ٹھیک ہے۔ جیہڑے بابے قائد اعظم نے ایدھروں انگریز کڈھے نا، ہاں۔ تے ایہہ ملک نوں لکھا دیا، تے جیہڑے ایہہ لوک ہندوستان چ بھیج دتے، اودھر والے لوک ایدھر بھیج دتے۔ ایدھر بھیج دتے۔ ٹھیک ہے۔ جیہڑی کشمیر دے دھکے دا قبضہ کیتا وا۔ نئیں، جیہڑے کشمیر چ لوک سن، اوہناں نوں کیہنے اوتھوں کڈھیا سی؟ ماردے ہے، ڈردے نٹھے۔ قتل ہویا بڑا۔ ڈردے نسے، اچھا۔ تے پنڈ چ کوئی کٹ وڈ تے نئیں ہوئی؟ اسیں بھج گئے نا، پچھے بڑی دنیا وڈھی۔ پچھے بڑی دنیا۔ تے ہن تے پھڈ مارنا، رفلاں مارنا۔ کٹھے کر کے بندے۔ ایہہ اس دا تاں کٹھے کر لین، فیر دنگھانے پار دنگھانے تے مگر گولی چھڈ دین۔ ٹھیک اے۔ تے باپو کول کنی کو زمین سی، تہاڈے باپو کول؟ اوہلے تھوڑی تھوڑی، کوئی 12 کلے، کوئی 14 کلے، اتنی۔ تے کنیاں کو جوگاں ہن؟ ساڈے کول دو ہی۔ اچھا۔ کوئی چاچو یاد آ کہ اوہ ڈھگے کس طرح دے رکھے ہن؟ رنگ کی سی ڈھگیاں دا؟ ڈھگے سنڈے۔ ایہہ مچھی جوگ وی آ سی نال؟ ہاں، مچھی جوگ ساڈے سنڈا پٹا دا۔ اچھا، اچھا۔ گائیاں۔ کنے کو ڈنگر رکھے ہن سارے ٹوٹلی؟ اس ویلے؟ ایویں کوئی 10-10 ڈنگر رکھے دے، ددھ دادھی واسطے بڑا مال لینے۔ اچھا۔ تے تسیں فیر اوتھوں اٹھ کے ایدھر آئے او؟ ہاں۔ کنا کو ٹائم لگ گیا تہانوں اوتھوں ایتھے آندیاں؟ ایتھے نئیں آئے سی، ایہہ بارڈر تک کوئی ڈھنڈر پے گئے۔ اچھا۔ ڈھنڈر دو دن کٹے، فیر ایدھر نوں آ گئے۔ ایتھے کوئی پہلے رشتے دار سی؟ کوئی رشتے دار نئیں۔ ایسا یعنی کہ تسیں دیکھیا کہ مکان خالی نیں، ایتھوں لوک چلے گئے نیں۔ لوک چلے گئے تے فیر اسیں آن وڑے ایتھے۔ تسیں ایتھے آ گئے۔ ایدھر آ کے فیر کنی کو زمین الاٹ ہوئی؟ ایتھے آن کے؟ جی، جی۔ 9 وی ہوئی۔ فیر جیوں دی بنایا تے فیر اوہناں چ 20، 40 پے گئی۔ اچھا۔ اچھا، پیندی گئی۔ ٹوٹل فیر کنی کو زمین ملی؟ ساڈے کول تے ہے کوئی 40 کلے، دو بھرا اسیں۔ اچھا، 40 کلے زمین ہے۔ ہاں۔ تے اودھر باپو کول تھوڑی سی؟ آہو، تے تھوڑی۔ اچھا۔ تے اک دریا ہاڑے دا سی، کسے گھڑا بھر لیا تے کسے گلاس نئیں بھریا۔ اچھا، یعنی کہ تہاڈے کہن دا مطلب ہے کہ کسے نوں بڑی مل گئی، ہاں۔ کسے نوں بالکل نئیں ملی۔ جیہڑے جھنڈ بنا لو، جھنڈاں دا کوئی پوا لیا، کوئی عارضی ہو گیا۔ ٹھیک اے۔ اس طرح۔ تہاڈی شادی فیر کیہڑے سن چ ہوئی؟ میں جدھروں آیا ہاں، کوئی 5-7 سال جا شادی۔ یعنی کہ تسیں اودھر وی جدوں آئے او آکرے او کافی، ہیں؟ ہاں، نئیں، آکرے نئیں، شادی نئیں کوئی۔ تے ایدھر آ کے تہاڈے 4-5 سال تسیں گزارے نیں، ہاں، فیر تہاڈی شادی ہو گئی۔ ہاں، بعد چ۔ کیہڑے پنڈ شادی ہوئی ہجے؟ بیری۔ بیریاں۔ تے کوئی یاد آ کنی کو برات گئی سی تہاڈی؟ ہاں، دو چار بندے کھڑ کے لو، روٹی کھان نوں نئیں لگدی، برات کنی کھڑنی۔ نئیں، اوہ ہوندا نا کہ کدے رات وی رہندی رہی اے برات۔ اوہ نئیں ٹائم رہیا۔ اوہ بعد دی گل اے۔ اوہ بعد، آپے اودھر رہندی سی رات۔ کنے کو جی گئے ہن؟ ایہہ کوئی پنج ست جی گئے۔ پنج ست۔ پریے بناندے کردے۔ پہلے پریا گھیو پانا، گڑ پائی، شکر سنی وچ، ددھ وی پا دینا۔ ہاں۔ چار چار بندے، اک ایڈی کنالی ہوندی، اوہدے بہال دینا، اوہناں کھانی۔ کٹھیاں کھانی فیر، ہیں؟ کٹھی کھانی۔ تے فیر سب نے آکھنا، "چک کنالی گوڈیاں رکھ، پی ددھ۔" جیہڑا باقی بچیا نا۔ ہاں، توں پینا، میں وی پینا، کیہڑا پیندے آ؟ اچھا۔ اوہلے ایہہ کیہڑا کم ہے نئیں۔ کاہدے تے گئی سی برات تہاڈی؟ ہاں؟ برات کاہدے تے گئی؟ ایتھے پیدل ای گئے۔ تسیں پیدل گئے او، لاڑا وی، دو لاڑا سی؟ ہاں، پیدل۔ تے اودوں فیر جدوں واپس آئے او، تہاڈی ووہٹی کاہدے تے آئی؟ گھوڑی۔ اوہ گھوڑی تے آئی۔ اچھا، اچھا۔ اوہ تیرا ٹائم سی۔ سادے ٹائم سن۔ سادے ٹائم۔ تے اوہ وقت چنگا سی یا چنگا اے؟ ایہہ وی چنگا تے اوہ اتی چنگا ہا۔ کس طرح، مثلاً دسو، اوہ کس طرح چنگا سی تے ایہہ کس طرح چنگا اے؟ اوہدے آزادی بڑی۔ آزادی سی۔ کوئی فکر نئیں، کنے لٹنا یا ایہہ کرنا، کوئی آزادی، کوئی فکر نئیں۔ اچھا۔ ہاں۔ ہن تے میں باہر نکلے، اوتھے پھڑ نپ لیندے۔ ٹھیک اے۔ اوہلے کوئی جائے۔ اس وقت تہاڈا کہن دا مطلب اے کہ لوٹا لٹائی جیہڑی گھٹ سی؟ نہ، نہ، نہ۔ سرعام نئیں سی، اگر ہے تے چوری سی۔ کوئی چوری اے، کوئی لے گئے نیں۔ تے ہن تے سرعام اے۔ ہن تے سرعام اے۔ ٹھیک اے۔ تے چلو، چوری سی، ہن سینہ چوری اے۔ اسیں اللہ پاک دا شکر ادا کرنے آں کہ تہانوں اوہناں نے اینی عمر دے وچ وی صحت مند رکھیا دا۔ تسیں ساڈی گل بات سن وی رہے او، سانوں سنا وی رہے او، دیکھ وی رہے او۔ ہاں۔ تے اسیں اللہ پاک دا اگے دعا کرنے آں، اللہ پاک اگے کہ تہانوں اللہ پاک صحت مندی رکھے۔ اسیں انشاءاللہ کوشش کراں گے کہ تہاڈے کول فیر آئیے، فیر اک بیٹھک کریے تے فیر گپ شپ لائیے۔ تے بہت شکریہ، مہربانی، اللہ پاک تہانوں خوش رکھے، مہربانی۔